ہاں، ہن۔ ہاں، ہن دس، اکھ لال کیوں رہندی تیری؟ مٹی پئی آ۔ کیہنے پائی مٹی؟ باہرلیاں چیزاں۔ باہرلیاں چیزاں نیں؟ آہو۔ باہرلیاں چیزاں تے عاشق ہو گئی ایں۔ بلولے نے پائی آ۔ بلولا کون لیایا؟ باہرلیاں چیزاں لیائیاں اسیں کیہڑا۔ باہرلیاں چیزاں دے وچ کون سی؟ جمعے شاہ ہونا۔ جمعے شاہ ہونا؟ آہو۔ ایہہ جمعے شاہ کون آ؟ دیکھیا نہیں میں۔ دیکھیا نہیں؟ نہیں۔ تینوں کداں پتا لگا بئی جمعے شاہ ہی ہونا؟ کہندے آ اوہدا، بلولے دے وچ ہوندا۔ اچھا، بلولے دے جمعے شاہ ہوندا؟ آہو۔ اچھا۔ ہوندا وا، دسدا نہیں وچ۔ وچ لکیا ہوندا، دسدا نہیں آ۔ اچھا، ایہہ جمعے والے دن ہی آؤندا؟ آہو، جمعے والے دن آؤندا۔ نا، ایہہ تینوں کیہنے دسیا بئی جمعے شاہ ہوندا وچ؟ لوکی کہندے۔ لوکی کاہتوں کہندے آ؟ وچ ہوندا بلولے دے۔ اچھا۔ ہور کی دکھ تکلیف آ تینوں؟ آہ ہی آ۔ اکھ ہی لال رہندی اے؟ آہو۔ تیرا ناں کی اے؟ ارشد علی۔ ارشد علی؟ ہاں۔ کتھوں آیا توں؟ کتالی چک۔ ہیں؟ کتالی چک توں۔ کتالی چک توں؟ کونتالی چک توں؟ ہاں، کتالی، ایہناں دے پاس۔ اچھا۔ اوتھے کتھے کو رہنا وا؟ نال ہی ملکاں دے، نال ہی ساڈے گھر۔ ملکاں نے جتھے ڈنگر بنھے آ۔ ملکاں دے ڈنگر کتھے بنھے آ؟ نال ہی ساڈے ایدھرلے پاسے۔ اچھا۔ نال ہی اے، ملکاں دا جیلا۔ ہیں؟ جیلا ملکاں دا۔ اچھا، کوئی ہور گل سنا۔ سنا کے دتی۔ جے تے ہویا تے تینوں جیہڑی ہے نا، اوہ دوائی نہیں دے دینی ہے۔ نہیں لینی، پیسے لینی۔ پیسے ہیگے کہ نہیں؟ دوائی دے پیسے ہیگے؟ ہیں؟ لگا، کنے پیسے؟ دس دے لینی آ، مت لینی۔ پیسے، دوائی تاں آؤنی ہے 150 دی۔ میرے کول پیسے نہیں آ۔ فیر جے پیسے نہیں ہیگے، فیر ایداں کر، نظم سنا، کوئی گل سنا۔ سنائی تاں آ گئی آ۔ گانا سنا، گانا سنا۔ سنائی تاں آ گئی آ۔ راہ شربت دے۔ جمعے شاہ دا تاں نا ہن گل۔ کلی ہن ایداں تے نہیں نا سنا ہونی۔ سنا کے دتی، نہیں سنا۔ جمعے شاہ دا دس بئی کون ہوندا؟ جمعے شاہ ہی ہوندا، وچ باہرلیاں چیزاں ہوندیاں۔ باہرلیاں چیزاں ہوندیاں، باہرلیاں چیزاں کون ہوندیاں؟ بلاواں ہوندیاں، ہور کی ہوندا؟ بلاواں کون ہوندیاں؟ ہن سانوں کی پتا بلاواں کون ہوندیاں؟ مینوں پتا نہیں آ، چڑیلاں ہوندیاں۔ ہیں؟ چڑیلاں۔ چڑیلاں؟ آہو۔ چڑیلے نہیں ہوندے؟ جن۔ ہاں، گھر۔ تیرے نال صرف چڑیلاں ہی گلاں کردیاں؟ جن نہیں ہونے، سارے کجھ وچے ہوندے۔ اچھا۔ نہیں، ہن کوئی گل تاں سنا دے۔ سنا تے دتی آ۔ یار، کوئی پہیلی سنا دے، کوئی نظم سنا دے، کوئی گانا سنا دے، کوئی بات ہی سنا دے۔ مینوں آندی نہیں یار، سنگ خراب ہویا۔ اوہناں چڑیلاں دی سنا، لمبڑ مقصود دے والے۔ اوہ کوئی کہندے کوئی خاص چڑیلاں دا پتا تینوں؟ تینوں آئی۔ جیہڑیاں تینوں چڑیلاں چھیڑدیاں، اوہناں دا سنا۔ گل نوں کی ہویا؟ گلا پکیا۔ اوہ کاہتوں؟ پک گیا، اگے ہی پکا آیا۔ دکھدا؟ آہو، آرام نہیں آندا۔ کنا کو چر ہو گیا آرام نہیں آؤندا؟ بیمار آں بہت دیر دا۔ بیمار آں تاں گلا پکیا۔ بیمار آ؟ آہو۔ آ اتے چادر کاہتوں لئی اے؟ ٹھنڈ تے کوئی نہیں۔ اودے لئی۔ ہیں؟ اودے لئی آ۔ اودے لئی اے؟ آہو۔ توں شریف بندہ کہ بدمعاش بندہ؟ صحیح آں۔ صحیح اے؟ میں تے کہندا توں بندہ شریف اے۔ ویاہ کدوں کرا رہیا، ویاہ؟ ویاہ کدوں کرواؤنا؟ اوہ لبھاں گے، کوئی لبھدی۔ کوئی نہیں لبھدی؟ عمر کنی ہو گئی اے؟ 40 سال ہو گئی۔ تے ہن ویاہ کرا کے کی لینا؟ ہن صبر کر۔ ویاہ اجے وی کراؤنا؟ کراؤنا۔ اجے کراؤنا؟ کداں کو دی کڑی لبھدی اے تینوں؟ چنگی سوہنی۔ چنگی سوہنی؟ یار، ماڑی موٹی نا کرا لا، ہن کیہڑا ٹائم آ تیرا؟ ہاں، ماڑی موٹی کرنی۔ ماڑی موٹی کی؟ ہاں، کم نہیں کرنا۔ ماڑی موٹی کی کر؟ اچھا، جنانی کداں دی ہووے؟ کم کرن والی ہووے کہ کڑی جیہی ہووے؟ واہوا سوہنی ہووے۔ واہوا سوہنی ہووے؟ کم کرنے والی۔ لے، واہوا سوہنی نے کم کتھوں کرنا؟ اوہنے کروگی۔ کداں کرائیں گا جے نہ کرے تے فیر؟ آپے کروگی۔ نہیں، جے نہ کروگی تے فیر کی کریں گا؟ ماریں گا؟ میں کی کرنا، آپے کروگی، کرنا ہویا۔ اچھا، اچھا۔ بہرحال ہن اجے ویاہ دی حسرت ہے مطلب۔ آہو۔ کڑی تاں چٹی ہووے کہ سانولی؟ نہیں، کداں کو دی ہووے؟ سانولی ہووے، گوری ہووے، چٹی ہووے، لمبی ہووے، چھوٹی ہووے، درمیانی ہووے؟ چنگی سوہنی ہووے۔ چنگی سوہنی ہووے؟ آہو۔ پڑھی ہووے؟ آہو۔ ان پڑھ نہ چلو؟ نہیں۔ استانی چلو؟ استانی۔ شیطانی کرنی اے، کڑی دی چاہیدی اے۔ ہیں؟ کوئی کڑی چاہیدی اے۔ اوہ استانی وی تے کڑی ہونی اے۔ اوہ کہڑا گل کر رہنی اے۔ آہو، ایہہ تے گل ہے۔ رہنی تے ہن کوئی نہیں اپنے کول۔ ہیں؟ پڑھی کرے رہنی ساڈے کول۔ پڑھی لکھی نہیں رہنا؟ گڈ۔ Good, very good. اچھا، ایہدا مطلب ایہہ آ بھئی توں ہجے ویاہ کراؤنا، ہاں۔ دل چوں حسرت گئی نہیں۔ اچھا، فیر مطلب سوہنی کڑی لبھدے آں تیرے لئی، استانی، کوئی بینک منیجر ہووے یا کسے PIA دے ایئر ہوسٹس ہووے، چل جاؤ؟ کوئی رائیاں دی ہووے۔ ہیں؟ رائیاں دی۔ رائیاں دی ہووے، کوئی ہور نہ ہووے، راجپوتاں نہ ہووے، کوئی ہور رانیاں چوں نہ ہووے، ڈائریکٹ جیہڑی رائیاں چوں ہووے، ہیں؟ ہاں۔ ملکاں چوں۔ رائیاں چوں کیوں ہووے؟ کی وجہ بن گئی؟ رائیاں چوں کوئی لبھے۔ نہیں، ملکاں چوں، اوہدی کی وجہ؟ اسیں وی رائی آں۔ اچھا، اچھا، آہو، ایہہ وی گل ہے۔ ملکاں دی نہ ہووے۔ ساڈا نہیں پتہ نہیں لگدا۔ ملکاں دی نہ ہووے۔ اوہنے کیہڑا رہنا، اوہنے کرانی شادی اے تاں کراؤ گی۔ یار، اوہ تاں پچھاں گے تے کراؤ گی۔ پچھ لئیں فیر۔ پچھ لاں؟ پچھ لئیں فیر۔ دیکھ لا، جے اوہنے نہ کرتی تے فیر ٹمبا پھیرن گے۔ ہاں، نہ کرتی اے تے۔ ہیں؟ نہ، اوہنے آپ کرنی اے۔ کڑی نے؟ ہاں۔ نہیں، کسے تے کوئی اکھ ہیگی اے، اوہناں توں پچھ لینے آں آپاں بھئی آہ کڑی سانوں چاہیدی اے منڈے آ۔ جیہڑی سوہنی لگدی۔ پچھ لئیں، میں گالاں کھانیاں چک جاؤں۔ اچھا، نہ پچھ کے؟ توں پچھ لئیں آپ، میں گالاں کھانیاں چک جاؤں۔ یار، میں ہی پچھوں گا۔ میں گالاں کھانیاں چک دے وچوں۔ نہیں، نہیں، صحیح ہے، صحیح ہے بھائی، رائی برادری جو رائی، توں جو رائی ہے، تینوں برادری وی تے رائی چاہیدی ہے نا۔ آہو۔ صحیح ہے، صحیح ہے۔ کسے دا ناں نہیں لئی دا، صحیح ہے۔ مین پوائنٹ دیو بھئی اسیں۔ چلو جی، خیر آ، تیرے لبھدے آں کڑی، ہیں؟ چلو ٹھیک۔